مسلمانوں بے نماز بغیرت آتا ہے کتا ہی چنگے بغیرت بد مر بے نماز آتے کہ جنگل دا سور ہی چنگے فجر کو دان دے گالے جڑا پجالی پہنے تے دان دادا وینے مولا لکھ لکھ سانے میں کو دان چا بنائی کدئی کھوتا نہیں بنایا کھوتا دے حدیث پاک کے جانے مولا تیرا لکھ لکھ شکر میں کو کھوتا چا بنائی تے کتا نہیں بنایا کتا دے مولا تیرا لکھ لکھ سانے میں کو کتا چا بنائی جنگل دا خنزیر تے نہیں بنایا پچھلی رات کی دیو خنزیر اٹھی کر دے اور مولا تیرا لکھ لکھ سانے میں کو سور بنائی خنزیر بنائی وڈا پلیتا پر تیرا ممنون احسانا جو میں کو خنزیر چا بنائی میں کو ایہو جا